ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة
بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب يسر ولا تعسر وتمم بالخير رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون ہر قسم دیاں حمداں ثناواں بڑائیاں کبریائیاں بادشاہیاں شہنشاہیاں یکجائیاں اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس دے واسطے جڑا کل کائنات دا خالق مالک رازق داتا مشکل کشا اور حاجت روا ہے مختصر جامع حمد و ثنا تو بعد ریند دے ذرات نالوں بھی زیادہ پانی دے قطرات نالوں بھی زیادہ ذہن دے تصورات نالوں بھی زیادہ انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں امام الانبیاء امام الحرمین سید الثقلین امام المذنبین امام الشافعین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے حضرات گرامی قدر، قبل ملاقات پچھلے جمعے دے اندر اسی قرآن اور حدیث دی روشنی دے اندر یہ سبق پڑھیا سی کہ جمعے دا دن ساریاں دنوں دا سردار بھی ہے، عید دا دن بھی ہے، سب نالوں عظمت والا، شان والا، مقام والا بھی ہے۔ دیکھو جدوں زندگی دے اندر کوئی ایسی بہار آ جائے، کوئی آفر مل جائے، انج محسوس کرو کہ جویں اللہ دی طرفوں اللہ دی رحمت اور انعام ہے۔ دنیا تے سانوں پتہ چل جائے نا کہ جناب فلاں جماعت نے، تنظیم نے اے آفراں کڈیاں نے، جنہوں موبائل چلانا بھی نہیں آندا وہ جگہ جگہ جا کے پوچھدا پھردا یار کیڑے کیڑے ہنسے مناواں تے کی سینڈ کراں تے مینوں اے آفر تو فائدہ مل جائے گا۔ تے اسی طرح اگر اے دن دنیا کائنات دے وچ سب نالوں عظمت والا، شان والا، مقام والا دن نے، مسلماناں واسطے اللہ دی طرفوں تحفہ انعام خیر اور برکت والا دن ہے، اے مبارک گھڑیاں والا دن نے۔ سانوں چاہیے کہ اسی بھی بے چین ہو جائیے کہ اتنا عظیم دن آ جائے ساری زندگی دے اندر اور اسی کی کرنا ہے، کنج اس دن نو گزارنا ہے اور اپنے رب نو کنج منانا ہے۔ اگر چاہتے ہو کہ سانوں اے آفر تو فائدہ مل جائے، صحیح معنیاں دے اندر مفید ہو جائیے، پھر 1400 سال پہلے دا مطالعہ کریے، جمعے دا دن انج گزاریے جویں تساں اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اور نبی دے جانثار نبی دے صحابہ نے گزاریا، جنہاں نے دنیا تے آ کے ایک لمحہ ایک منٹ قیمتی بنا لیا، وقت ضائع نہیں کیتا۔ اور سانوں بھی چاہیے کہ اسی دن انج گزاریے جنہیں سانوں ساڑے آئیڈیل اور رول ماڈل جنہوں اللہ نے نمونہ بنایا، لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، انہاں دے دسے ہوئے کیتے ہوئے عمل دے مطابق اسی اپنا دن گزاریے اور وقت نو قیمتی بنائیے۔ اس وقت دی قدر مرن تو بعد ہوئے گی، انسان موقع اللہ کے منتاں کرے گا، اللہ موقع مل جائے ایک لمحہ بار تاخیر نہیں ہوئے گی، پھر موقع تے مولتاں نہیں ملن گیاں، ادو انسان پچھتائے گا اور کی کہے گا یقولون یا لیتنا، ہائے کاش اطعنا اللہ و اطعنا الرسول، میں دنیا تے وقت ضائع نہ کردا بلکہ میں دنیا تے وقت نو قیمتی بنا کے اطعنا اللہ و اطعنا الرسول، اللہ تے دے رسول دی اطاعت اور فرما برداری تے گزاردا۔ آئیے لوگو جمعہ دا دن آ گیا ہے، مسلمان مومنہ سب تو پہلے تیرے چہرے تے بہار آ جائے، خوشی دا بھریا اے تیرا چہرہ تصور کرے، پتا چلے کہ مومن واسطے بہار آ گئی ہے۔ صبح دا ویلا
آغاز دن دا کنج کرنا ہے. آئیے تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم صحیح البخاری راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ. حضرت ابو ہریرہ روایت کر دیں تیرے میرے پاک پیغمبر علیہ السلام اللہ دے نبی جس وقت نماز فجر واسطے آندے آپ صفان درست فرمان دے. آپ جس ویلے نیت بن دے ہاتھ بن لیندے آپ سورہ فاتحہ تو بعد نماز فجر دے اندر پہلی رکعت دے اندر سورہ الف لام میم سجدہ دیاں تلاوتاں فرمان دے. ویر جی انہوں ترجمے نال یاد کرو پھر صبح دی نماز دیاں بہاراں سمجھ آ جان گیاں. پھر صبح دی نماز دی لذت آئے گی. پھر صبح دی نماز دے اندر سکون تے اطمینان مل جائے گا. میرے پیغمبر پڑھ دے ہوں گے نا وَلَوْ تَرَى إِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُونَ رؤوسهم عند ربهم ربنا أبصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا إنا موقنون. انداز کیسا ہوئے گا؟ نماز فجر ہوئے گی، جمعے دا دن ہوئے گا. آمینہ دے لال مسجد نبوی دے مسلے تے کھڑے ہو کے آمدے کھون گے کائنات دے لوگوں میرے رب نے نقشہ کھچے ہے. قیامت دا دن ہوئے گا، اے مجرم اکھاں چکا کے کھڑے ہون گے، گردن سٹ کے کھڑے ہون گے، اپنے جرمانوں تسلیم کر چکے ہون گے اور آکھن گے ربنا اے ساڈے رب ابصرنا وسمعنا. اللہ ہن اسی ویکھ وی لیا، اللہ ہن اسی سن وی لیا. فرجعنا مولتا منگ رہے نے فرجعنا نعمل صالحا. اللہ مولتا دے دے، اللہ واپس لٹا دے. اللہ ہن اسی غفلت نہیں کرانگے، اللہ بلکہ اسی کی کرانگے نعمل صالحا. اللہ ہن عمل صالح کر دے روانگے. اللہ اسی ہن یقین کرنے والے وچ ہو گے. مسجد نبوی دا بھی کی نقشہ ہوئے گا، صحابہ دیاں اکھیاں بھی تے ڈل دیاں ہون گیاں. کتے میرے ربی رب العالمین دا پیغام پڑھ دے ہون گے، آمینہ دلال پڑھ دے ہون گے. تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون. آمینہ دلال تلاوتاں کر دے ہوں گے. اے میرے صحابہ رب دا پیغام ہے. اللہ نے مومن دیاں نشانیاں دسیاں میں کہ تیرا مومن ہے نا او دی رات کیویں گزر دی ہے، کروٹاں بدلدا رہندا ہے. کتے رات ستیاں ہی نہ گزر جائے، کتے دوسری رکعت دے اندر بھی تے آمینہ دلال پڑھ دے ہون گے. وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا.
اور نبی دے صحابہ دی تربیت نماز دے اندر ہی ہو جاندی سی کی مانا میاں جو تیریاں میریاں تربیتاں نہیں وجہ کہ تینوں مینوں پتہ ہی نہیں کہ قرآن کہہ کی رہا ہے رب دا پیغام آیا کی کرنے تینوں مینوں سمجھ کتھے وے آج تو میں نا موبائل دے اندر وڑ کے انگلش سکھ بیٹھے ہیں اوکھا موبائل چلانا سکھ گئے ہیں نہیں سکھے تے قرآن دا ترجمہ نہیں سکھے مسلمانہ غور کر توجہ فرما اور نبی دے صحابہ جمعے دی فجر دی نماز کیسا منظر ہوئے گا آمین دے لال قرآن پڑھ دے ہونگے اللہ دا پیغام یتیماں دے مسکیناں نو کھانا کھلاؤ انہاں نال خیر خائی کرو انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا آمینہ دلال دیاں تلاوتاں سن کے صحابہ کنا کو چھپ کے صدقہ دن دے کھونگے اللہ ہم دے نیتاں انجدیاں کر لو میں کسے دا پلا کیتا ہے کسے نال خیر والا معاملہ کیتا ہے جزاء والا شکورا میرا نیت ایوے ارادہ ایوے کہ میں جدے نال خیر کیتی ہے او بندہ میرا شکریہ بھی ادا نہ کرے کتے میرے دل وچ ریاکاری نہ آ جائے آئیے لوگوں نماز فجر دا ویلے مسجد نبوی دے اندر میرے پیغمبر تے صحابہ میرے نبی نے نماز فجر دے اندر سورہ الف لام میم سجدہ دی تلاوت سورۃ الدہر دیاں تلاوتاں فرمائیاں جمعے دا ویلا آ گیا آمینہ دے لال جمعے دی نماز دے اندر سورہ آلات سورہ غاشیہ دیاں تلاوتاں فرمان دے مینوں کتے اللہ نے موقع دیتا انہاں سورتاں دی تفسیر اور خلاصہ بھی بیان کیتا جائے گا آئیے ایک اور بڑا اہم ترین مسئلہ سمجھ کے لے جایا جے اب دیکھو نا راوی کون ہے سیدہ بنت حارثہ بن نعمان اے آمدیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام جس وقت جمعہ پڑھان دے نا جمعہ پڑھان دے اللہ دے قرآن نو کسرت نال پڑھیا کر دے یار آج ساڑھے مزاجی بدل گئے اسی کسے کہانیاں تے لگ گئے اسی شعر و اشعار تے لگ گئے اسی ہیر تے مائیاں تے لگ گئے قرآن چنگا لگ دائی نہیں کیونکہ قرآن تیری میری اصلاح کر دائے آج کدوں چنگا لگ دائے کوئی اصلاحی موضوع آ جائے نا اسی آنے حضرت صاحب آج تے وٹی کر دیتے جے آج تے تسی اخیری کر دیتی ہے میاں نا اگر قرآن تے حدیث بیان ہو جائے پھر جنہیں کلمہ پڑھے جیڑا مسلمان ہے جیڑا مومن ہے قرآن دی آیت تیرے میرے مزاج دے مطابق آ جائے اسی مان لینے اگر ٹکرا جائے امتحان ہی اصل ادو ہوندا ہے ادو مومن کی آمدہ آمدہ آمنتا صدقتا کدی آمدہ قالو سمعنا و اطعنا تل من دے تے تاوی نہیں من دے تے میں تے اے قرآن نو من کے رواں میرا مزاج اجازت دیں دے یا نہیں میں تاوی قرآن نو منانگا تے یارو سب نالوں بہتر ذکر انا نحنو نزلنا ذکر اللہ دا قرآن سب تو بہترین ذکر ہے اے فرمان دیاں نے میرے نبی دی صحابہ آندیاں نے اللہ دے نبی نے نا خطبہ جمعے دے اندر اتنی کو سورہ قاف دیاں
تلاوتاں کرنیاں میں پیغمبر علیہ السلام دے کولوں سورہ کاف دیاں تلاوتاں سن کے میں سورہ کاف ساری زبانی یاد کر لئی آج جمعہ پڑھان دا انداز میرے پیغمبر دا اللہ دے نبی جمعے دے دوران قرآن پڑھیا کر دے صحابہ قرآن سنیا کر دے آئیے لوگوں میں ان اگے چلدا جاواں حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ راوی میں صحیح مسلم دی روایت آمینہ دے لال علیہ السلام جمعے دی نماز دے اندر سورہ جمعہ دی تلاوت بھی کریا کر دے سورہ منافقون دی تلاوت بھی کریا کر دے یار بیکھو نا کتنی لمبی تلاوت آمینہ دلال جمعے دے اندر کریا کر دے جمعے دی نماز میرے پیغمبر لمبی پڑھایا کر دے آئیے لوگوں ہوں اے تلاوت قرآن دا تعلق جمعے والے دن میں او بیان کر رہا پہلا نکتہ سمجھے آجے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ راوی مستدرک حاکم دے اندر صحیح سند دے نال حدیث موجود ہے فرماندے نے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ جمعے والے دن سورۃ الکہف دی تلاوت کر دے سورہ کہف دیاں تلاوتاں کر دے ویر جی ذرا توجہ فرمایا جے خوش باش ہو جایا جے زبان نبوت ادا ہون والے جملے میں وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی اے وحی والی زبان جس کا قلب تے وحی اتر دیئے او قلب تو گل زبان نبوت آ جان دیئے اس زبان تو نکلے جملے آسمان والا رب شریعت بنا دن دے اور زبان تو ادا ہون والے جمعے فرمایا کہ جڑا بندہ جمعے والے دن سورہ کہف دیاں تلاوتاں کر دے اللہ اگلے جمعے تک نور دی روشنی عطا فرما دیں دے سورہ کہف دی تلاوت مبارک ہوئے جنہاں نے آج سورہ کہف دی تلاوت فرمائیے اور جڑے رہ گئے نے اللہ توفیق عطا فرما دے اے جمعہ دا دن بڑا عظیم دن ہے ایدہ ایک ایک لمحہ ایک ایک منٹ بڑا قیمتی ہے فرمایا جڑا سورہ کہف دی تلاوت فرماندہ ہے نا اللہ ذوالجلال ہی والاکرام آن والے جمعے تک اللہ نور دی روشنائیاں نال اللہ دے سینے نو منور فرما دے تے جیڑا اگلے جمعے تک فوت ہو جائے گویا کہ اس حالت وچ فوت ہویا ہے کہ اللہ دے نور دی روشنائیاں دے اندر ہی فوت ہو گیا ایسا عمل ایک موت چند روز قبل ہوئی ہے نا جان دے ہو سوشل میڈیا تے الشیخ عبد الرحمن مکی صاحب رحمہ اللہ دنیا تو چلے گئے فرماندے نے آخری لمحہ تے آمدے نے امیر صاحب گواہ بن جاؤ شاہد بن جاؤ مینو لین والے آگے نے میں کلمہ پڑھن لگا جے اس کلمے دیاں گواہیاں کل قیامت دے دن رب دی عدالت وچ دیا اے جے مومن دی موت متقی دی موت دعا کرو اللہ خاتمہ بالخیر فرما دے اور اللہ اس حالت وچ موت آئے کہ مولا جدوں تو ساڈے نال راضی ہو جائیں اللہ ساڈے نال راضی ہو جا ہن قرآن دا تعلق جمعے دے دن کتنا ہے او میں تانوں دس دیتا ہے سورہ السجدہ سورہ دہر نماز فجر دے اندر سورہ آلہ غاشیہ جمعہ منافقین اے سورہ
جمعے دی نماز دے اندر اور سورہ کہف دی تلاوت کریا کرو. جمعے دے دوران سورہ قاف اللہ دے نبی علیہ السلام اور بھی دیگر آیات حدیث موجود نے، یعنی کہ اللہ دے نبی جمعے دے اندر قرآن زیادہ پڑھیا کر دے. اور قرآن نالوں زیادہ اثر کرنے والا کوئی اور کلام ہو سکتا نہیں ہو سکتا. دعا کرو اللہ قرآن دے ذریعے سانو ہدایت نصیب فرما دے. اللہ قرآن ہدایت بنایا ہی، اللہ دے ذریعے ہدایت نصیب فرما دے. اور آئیے میں اپنی بات نو اگے چلاواں اور تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن تشریف فرما حضرت اوس بن اوس رضی اللہ تعالی عنہ راوی سنن ابی داؤد دی روایت، میرے پاک پیغمبر دے ارد گرد نبی دے جانثار نبی دے صحابہ اللہ دے پاک نبی فرماندے نے میرے صحابہ سارے دنوں وچوں سب نالوں افضل دن اللہ نے جمعے دا دن بنایا. سب نالوں زیادہ قیمتی دن اللہ نے جمعے دا دن بنایا. سب نالوں زیادہ پسندیدہ دن اللہ دا جمعے دا دن. میرے صحابہ اس دن اللہ نے حضرت آدم علیہ السلام نو پیدا فرمایا. اس دن جنت اندر داخل کیتا، اس دن زمین تے اتاریا، اس دن قیامت قائم ہوئے گی. یار پچھلے جمعے دے اندر سنیا جنا اے پہاڑ اے جتنی بھی مخلوقات نے اے اللہ دے نورانی فرشتے بھی اس دن ڈر دے نے اپنے رب کو، کیونکہ اس دن قیامت قائم ہوئے گی. میرے پیغمبر بیان فرما رہے نے صحابہ دیاں اکھیاں ڈول پئیاں. آپ فرماندے نے محبوب جی اس دن سب تو اہم عمل دسیا جے، جڑا عمل اسی کثرت دے نال جمعے والے دن کریے. آئیے مومن آبادیا میرے پیغمبر علیہ السلام دا دسیا ہویا عمل دساں. آمینہ دلال فرماندے نے میرے صحابہ انج کرے آجے جمعے والے دن کسرت دے نال میرے تے درود پڑھے آجے، میرے تے درود پڑھے آجے. اے میرے صحابہ اے جمعے دے دن ضائع نہ کرے آجے. محبوب جی اگر اسی تواڈے تے درود پڑھاں گے آمینہ دے لال جی کی ملے گا. سیدنا عمیر انصاری بدری صحابی رضی اللہ تعالی عنہ روایت کر دینے اے سنن نسائی سلسلہ الصحیحہ دے اندر حدیث موجود ہے. آمینہ دے لال علیہ السلام فرمان دینے میرے صحابہ کی پوچھ دیو اللہ دے نبی جی کثرت نال درود پڑھاں گے تے کی ملے گا. آپ فرمان دینے میرے صحابہ آؤ جڑا بندہ کثرت نال درود پڑھ دے اس درود دیاں برکتاں دساں. جڑا بندہ ایک وارا درود پڑھ دے نا اللہ دے اس بندے تے 4 انعام آ جاندے نے. اللہ دے 4 انعام دا مستحق بن جاندا ہے. صحابہ میرے پیغمبر والمتوجہ ہو گئے. اللہ دے نبی جی دسو نا اور نصیب والا کتنا ہے جدے تے آسمان والے رب دا انعام ہو جائے نا. فرمایا پہلا انعام میرے جیڑا بندہ بڑی محبت دے نال ایک مرتبہ درود پڑھدا ہے نا فرمایا اللہ آسمان تو 10 رحمتاں اتار دیندا ہے. اور رحمت پتہ ہے 950 سال تبلیغ کیتی ہے. حضرت نوح علیہ السلام نے اللہ نے قرآن وچ کہا نوح تینوں بھی جنت ملے گی، تینوں بھی ملے گی تے میری رحمت دے نال ہی ملے گی. اتنی بڑی چیز اللہ دی رحمت
صرف ایک مرتبہ درود پڑھنے سے اللہ 10 مرتبہ رحمتوں کا نزول کر. اور آئیے دوسرا امام آمینہ دے لال علیہ السلام نے فرمایا اے اللہ 10 درجے بلند فرماندا ہے، 10 درجے جنت دے اندر اللہ بلند کر دیندا ہے. تیسرا انعام ویر تینوں نکرے بہ کے رون دی لوڑ نہیں، توبہ کردا پھر چلدا پھر تردا پھردا اللہ دے پاک نبی دے درود بھیجدا رہے. اللہ ایک واری پڑھن نال 10 گناہ معاف فرما دین گے، اللہ 10 نیکیاں عطا فرما دیں گے. آئیے لوگ میں دساں میرے پاک پیغمبر علیہ السلام نے اس دن دی اندر سب تو اہم کام کرنے والا بھی دسیا. صحیح الجامع دی روایت راوی سیدنا ابو درداء رضی اللہ تعالی عنہ آمدے نے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ صبح تے شام 10 واری درود پڑھدا ہے نا، درود بھیجدا ہے نا، یار ویکھنا کتنا بے وفا ہو گیا ہے. میرے نبی نماز دی حالت وچ تینوں نہیں بھلا سکے، میرے پیغمبر تہجد دے ویلے بھی تینوں یاد کر دے. مینوں یاد آیا ایک دن اللہ دے پاک نبی گھر تشریف لے آئے، میرے نبی دا ہسدا مسکراندا چہرہ سیدہ اما عائشہ نے ویکھیا رضی اللہ تعالی عنہا. اما جی آندیاں نے محبوب جی اج بڑے خوشگوار موڈ دے اندر اللہ دے پاک نبی آندے نے عائشہ پیاری ہے، ہاں اج میں بڑا خوش ہاں، اج جو آنی ہے تو منگ میں رب کو تینوں لے دینا. اما جی آندیاں نے اللہ دے نبی جی رب کو لے کے دینا تے عائشہ نو گناہاں تو معافیاں ہی لے دیو، عائشہ نو گناہاں تو معافیاں ہی لے دیو. میرے پیغمبر نے نبوت والے ہاتھ اٹھا لے، آپ فرماتے نے اللہ میری عائشہ نو معاف فرما دے، اللہ عائشہ تے راضی ہو جا. اما جی نے اپنے حق وچ دعاواں سنیاں، اما جی مسکرا پئیاں. میرے پیغمبر دی نبوت والیاں نگاہاں تیری میری ماں عائشہ دے ہس دے مسکران دے چہرے تے پئیاں. آپ فرماندے نے عائشہ کتنی کو خوشی ہوئی ہے. اما جی آندیاں نے محبوب سونیا اس تو بڑی خوشی بھی کیڑی ہو سکتی ہے جدے اللہ گناہ معاف فرما دے. فرمایا عائشہ میں تے تیرے کہن تے دعا کیتی ہے نا، میں اپنی امتیاں واسطے ہر روز نماز وچ کوئی دعاواں کردا رہنا. میرے پیغمبر دیاں وفاواں تے امتی دیاں بے وفائیاں یار میرے نبی تہجد ویلے تینوں نہیں بھولے، میرے پیغمبر تشہد دے اندر تینوں نہیں بھولے، میرے نبی تنہائی دی عبادت اندر تینوں نہیں بھولے. ویر ذرا سوچ تے صحیح نا، تو میں سکئی دعوے سکئی نارے، تو میں دل وچ کتنا کو اپنے پیغمبر نو یاد کرنے. آمینہ دے لال علیہ السلام نے فرمایا جیڑا بندہ صبح 10 دفعہ شام 10 دفعہ درود پڑھ دینا، اللہ رب العالمین اس بندے تے اتنا راضی ہوندے نے، اللہ ذوالجلال والاکرام نا میرے تے واجب کر دین گے اے میرے سونیا ایس میرے بندے دی صفات کر دے.
تے قیامت والے دن جنہوں نبی دی صفات نصیب ہو گئی میاں او دی نصیب اور قسمت دے کیا کہنے ان دسواں کڈا کو اوکھا کام ہے کہ صبح 10 وری شام 10 وری درود پڑھے ہا جائے اور ایتھے ہی بس نہیں آؤ میں ایک اور روایت تو آٹے سامنے بیان کراں بلکہ صحیح بخاری اور مسلم دے اندر روایت متفقن علیہ ہے اے روایت دے اندر تیرے پیغمبر میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال فرمان دینے یار جس ویلے اذان ہو جائے نا اے مسلمان بندہ مومن بندہ خاموش ہو جاندہ ہے اپنی گلاں بند کر دیندہ ہے اذان سن دے اذان دا جواب دیندہ ہے جویں مؤذن کلمے پڑھ دے اوے کلمے دوہرا اذان تو بعد ایک مرتبہ درود پڑھ دے درود تو بعد دعا پڑھ دے اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي اے بندہ دعا پڑھ دے اللہ درود دعا دی برکت نال اس بندے نو اتنا عطا کرنگے آمین آندے لال فرماندے نے قیامت دا دن ہوئے گا ہر بندے پریشان ہوئے گا یار ویکھنا ایک تیرے میرے خون دے رشتے نے ایک تیرے میرے پاک نبی دے نال میرا تیرا رشتہ ہے قیامت دا دن ہوئے گا یوم یفر المرء من اخیہ و امیہ و ابیہ و صاحبتہ و بنیہ لِكُلِّ امْرِئٍ مِّنْهُمْ يَوْمَئِذٍ شَأْنٌ يُغْنِيهِ خون دے رشتے قیامت دے دن ساتھ چھڑ جان گے خون دے رشتے ایک بے وفائیاں کر جان گے ایک رشتہ تیرا میرا آمینہ دلال نالے فرمایا جیڑا بندہ اذان دے بعد درود پڑھ دے جیڑا بندہ اذان دے بعد درود پڑھن تو بعد اے دعا پڑھ دے قیامت دا دن ہوئے گا میں محمد را نام لے کے اللہ دے کے سفارش کرانگا صلی اللہ علیہ وسلم میاں پتہ چلے آج جمعہ دا دن بھی عظیم ہے اے ذکر کرنے والا بھی عظیم ہے درود پڑھے آجے کثرت نال پڑھے آجے درود نال پیار کرے آجے اور جیڑا بندہ درود نال پیار کردہ دینا آمین آمد لال علیہ السلام فرمان دینے راوی حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ روایت کر دینے ایک دن تیرے میرے پاک پیغمبر علیہ السلام اینج ہاسدیاں مسکراندیاں چہرے دے نال صحابہ دے سامنے آئے صحابہ نے محبوب جی آج بڑے ہاسدے دے مسکراندے چہرے دے نال نظر آ رہے ہو آج تبسم فرما رہے ہو محبوب جی آج بڑے خوش لگ دے ہو گئے آمین آمدے لال فرمان دے نے میرے صحابہ میں کیوں نہ اپنے رب تے راضی ہو جان انہیں میرے کول جبریل آئے میں آکے مینو خوش خبریاں سنائیاں میں اللہ دے نبی جی جیڑا بندہ تو آڈا امتی تو آڈے تے درود پڑے گا محبوب جی جب تک درود پڑھتا رہے گا عرشاں تے اللہ تے او دے فرشتے او دے تے بھی درود پڑھتے رہن
ओदे ते रहमतां बरसदियां ही रहन गियां। मियां मैं ते एक होर हदीस अंदर पढ़िया आमीना दे लाल फरमांदे ने जेड़ा बंदा जब तक दुरूद पढ़दा रहेगा ओदे ते रहमतां उतरदियां रहन गियां। ओ भावें दुरूद थोड़ा पढ़ लवे भावें दुरूद बहुता पढ़ लवे ए दुरूद दियां बहारां ए दुरूद दियां बरकतां आमीना लाल ने फरमाया इस दिन दुरूद पढ़िया करना। फरमाया जेड़ा बंदा जब तक दुरूद पढ़दा है और आइए हदीस सुनिए हजरत आमिर बिन रबिया रज़ी अल्लाह तआला अन्हु इस हदीस दे रावी ने फरमाया ए भी मुस्नद अहमद दे अंदर हदीस मौजूद है। फरमाया मेरे पैगंबर फरमांदे ने जेड़ा बंदा दुरूद पढ़दा है बड़े शौक नाल पढ़दा है ज़ौक नाल पढ़दा है मुहब्बत नाल पढ़दा है प्यार नाल पढ़दा है जब तक दुरूद पढ़दा रहिंदा है अल्लाह फरिश्तियां दियां ड्यूटियां लगा देंदे ने। फरिश्ते उहदे हक विच दुआए मगफरत ते दुआए रहमत करदे रहिंदे ने। ओ फरिश्तियां दियां दुआवां दा मुस्तहिक बन जांदा है बंदा जेड़ा बंदा दुरूद कसरत नाल पढ़दा है। फरमाया जेड़ा बंदा दुरूद पढ़दा है अल्लाह आसमान तो रहमतां उतारदा है। जेड़ा सलाम भेजदा है आमिना दे लाल सलातो व सलाम नु अल्लाह आसमान तो 10 मरतबा सलामती दे ऐलान फरमा देंदे। ते पता चलिया इस दिन दे अंदर कुरान दा जेड़ा पैकेज मिलिया है ओदे तो इलावा जेड़ा वक्त होवे की करना है दुरूद पढ़े आजे मेरे तेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आमीना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम ने खुद फरमाया मेरे सहाबा इस दिन क़यामत आएगी और इस दिन के अंदर करने वाला कम केड़ा है तुसी कसरत दे नाल दुरूद पढ़ना है। और आमीना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम ने जेड़ियां चीज़ां तू मना फरमाया कि इस दिन के अंदर काम नहीं करना बल्कि अल्लाह दे कुरान ने भी आख्या जेड़ी आयत मैं पढ़ चुके हैं आसमान वाला रब्बंद या अय्युहल्लज़ीना आमनू इज़ा नूदिया लिस्सलाति मिन यौमिल जुमुअति फसअू इला ज़िक्रिल्लाहि व ज़रुल बैअ। कारोबारां बंद करके ये सारी मसरूफियत नूं तरक करके सारी जरूरियात दुनिया नूं छोड़ के जेड़ा बंदा रब दे घर आ जांदे हजरत अनस बिन मालिक रज़ी अल्लाह तआला अन्हु आंदे ने असी सही जामिया तिरमिज़ी दी रिवायत आंदे ने साडे सहाबा दा की मामूल होया करदा असी जुम्मे वाले दिन एक कोई चीज दे अंदर लगे रहंदे फज़लन मिनल्लाहि व रिज़वाना अल्लाह दा फजल ही तलाश करदे रहंदे आसमान तो उतरन वाली खैर ते बरकत ही तलाश करदे रहंदे। फरमाया नबी दे सहाबा सारा दिन इंतजार कर दे अल्लाह ने क्या है ना इस दिन दे अंदर एक घड़ी ऐसी है और घड़ी कबूलियत दी सहाबा कबूलियत दी घड़ी नूं तलाश कर दे कदी असर तो मगरिब तक दुआवां मंगदे रहंदे कदी फजर तो इशराक तक दुआवां मंगदे रहंदे। और यार सारा दिन मस्जिद विच रहना ये कोई आम काम ते नहीं ना मैं ते हदीस दे अंदर पढ़िया आमीना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जेड़ा बंदा अल्लाह दे घर मस्जिद विच आके बह जांदा है इत्थे जिक्र दे अल्फाज नहीं इत्थे इबादत दे अल्फाज नहीं जब तक अल्लाह दे घर विच बैठा रहंदा है आसमान तो फरिश्ता उतरदा है इहदे वास्ते दुआए मगफरत ते दुआए रहमती करदा रहंदा है। और फरमाया मेरे सहाबा
اللہ دی جنت وچ بہ کے جنت دے پھل کھایا کرو۔ اللہ دے نبی جی کیویں جنت دے پھل؟ فرمایا جیڑا بندہ مسجد وچ آ کے اللہ دا ذکر کردا ہے او انجی ہے جویں جنت وچوں پھل توڑ توڑ کے کھائی جاندا ہے۔ اتنا عظیم عمل مسجد کے اندر آ کے، اور مفسرین نے نشانی دسی ہے کہ جیڑا بندہ مومن ہے نا او دا بازاراں چ دل نہیں لگدا، او دا دل اڑدا ہے تے مسجد دے اندر او دی لگن، او دا پیار، او دی محبت اللہ دے گھر نال، اللہ والیاں نال، قرآن نال، حدیث نال پیار اور محبت ہے۔ او دے یار بیلی صرف قرآن تے حدیث ہے، اور آمین عبداللہ علیہ السلام دے فرمان نال سچیاں محبتاں کردا ہے۔ اور جیڑا بندہ منافق ہے نا، منافق او دا مسجد وچ کتھے دل لگدا ہے، اور مسجد دے اندر بے چین رہندا ہے، اور مسجد دے اندر تڑپدا رہندا ہے۔ آئیے لوگوں، مسجد وچ بیٹھنا عبادت ہے، مسجد دے اندر آ کے ذکر و اذکار کرنا اللہ نو سب نالوں زیادہ محبوب بندہ یہ کوئی لگتا ہے۔ اور کدی آ کے بیٹھ کے نا صرف ایک باری درد دل نال سبحان اللہ کہہ کے ویر مسجد دے اندر بیٹھ کے اینج لگے گا جویں رب العالمین ہے ہی تیرا ہے۔ سارے دکھ مک جاندے نے، دنیا دیاں ساریاں ٹینشناں دور ہو جاندیاں نے۔ اور آمین عبداللہ علیہ السلام نے ایک اور حدیث نوٹ کرو، بات کا اختتام کریے۔ راوی حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ، ابو داؤد ترمذی دی روایت ہے، میرے محبوب علیہ السلام نے فرمایا میرے صحابہ جس وقت خطبہ جمعہ ہو رہا ہوئے نا، اس وقت کوئی بد مغزی نہ کریا کرو، کینکریاں دے نال نہ کھیڈیا کرو، نہ مصروف رہیا کرو، ساری توجہ خطیب دے نال رکھیا کرو، خطیب دے تخیل نال چلیا کرو۔ آمین علیہ السلام بیان فرما رہے ہیں، صحابی آمدہ ہے محبوب جی اگر نیند آ جائے، آخر انسان اونگ آ جائے، میرے محبوب نے فرمایا پھر انج کریا کرو، اپنی جگہ نو تبدیل کر لیا کرو، جگہ نو تبدیل کر لیا کرو۔ دنیا دے کماں تے مصروفیت دی اجازت نہیں، اگر نیند آن لگ جائے، اونگ آن لگ جائے، جگہ تبدیل کر کے بھی پوری توجہ کدے ال رکھنی ہے؟ خطیب دے ال رکھنی ہے۔ ویر جی اج دے خطبے جمعے دا خلاصہ نوٹ کرو۔ جمعے دا دن نے نماز فجر دے اندر سورہ سجدہ، سورہ طہر دی تلاوت بھائی جی ترجمے نال یاد کرو، سورہ آلہ، سورہ غاشیہ، سورہ جمعہ، سورہ منافقون دی تلاوت ویر جی ترجمے نال یاد کرو، سورہ کہف زبانی حفظ کرو، انہوں ترجمے دے نال یاد کرو۔ اللہ دی قسم اٹھا کے کہنا تسی صرف ہاتھ بن کے اتنا ہی کہہ دو نا الحمدللہ رب العالمین، ساریاں تعریفاں انہاں کو ترجمہ ہوندہ ہے۔ اگر ترجمہ ذہن چ رکھ کے کلی سورہ فاتحہ پڑھ کے ویکھو تو او دی بڑی لذت آئے گی۔ اس کر کے دیکھو قرآن سارا ترجمے نہ آندہ ہوئے کتنا سکون ملے، کتنی راحت ملے، کتنی اصلاح ہوئے، کتنی تربیت ہوئے۔ تو ویر جی ذرا توجہ کرو۔ اس تو بعد سورہ کہف تو بعد قرآن دا تعلق، اس تو بعد ایسے دن کرنا کی یہ قیامت نو یاد رکھنا ہے۔ جمعے والے دن قیامت قائم ہونی ہے، اس دن کثرت نال درود پڑھنا چاہیے۔ جیڑا ٹائم ملے چل دے پھر دے اٹھ دے پین دے درود ہی پڑھ دے رہا۔ دنیا دے سارے کام چھڑ کے جمعے دے دن دے اندر صرف اللہ دی عبادت کرنی ہے۔ وہ گھڑی نو تلاش کرنا ہے جڑی قبولیت دی گھڑی ہے۔ اس ویلے آ کے صرف اتنا ہی لفظ نکل گیا نا زبان تو کہ اللہ مینوں معاف فرما دے، تے قبولیت دی گھڑی ہوئی تے دسو ہاں جنت انشاءاللہ، جنت دا داخلہ جدے تے رب راضی ہو گیا، رب نے جنوں معاف کرتا ہے۔ اے ساڈا دنیا تے عام دا مقصد ہے۔ اگر اسی اس مقصد نو نہیں نہ سمجھے
پھر اولئک کل انعام بل ہم اضل، قرآن کہنا کئی جانوراں دی طرح ہیں، کئی جانوراں نالوں بھی بدتر نے۔ اللہ دے کولو دعا ہے کہ اللہ رب العالمین صحیح معنی دے اندر مومن مسلمان متقی بنائے۔ بقیہ گفتگو انشاءاللہ آئندہ ملاقات دے اندر ہوئے گی۔ دعا ہے کہ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر